الحمد لله وكفى، والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه. وفي مقام آخر: وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق نال درود شریف۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا إمام الأنبياء والمرسلين. ذی محتشم علماء کرام، ثنا خوانان مصطفیٰ، عوام اہل سنت، السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر، مولا کریم بندہ ناچیز نوں دور حاضرہ دی ہر خطا، ہر غلطی، خصوصاً نفس و شیطان دے فتنے توں دائمی پناہ عطا فرمائے۔ اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنے فضل نال توفیق بخشے۔ بستی رتیانہ، نواں کھوہ، جندن والا۔ اج دی ایہہ مبارک عظیم الشان سالانہ محفل پاک بسلسلہ جشن آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، جس دا اہتمام بزرگوارم محمد بخش صاحب اور انہاں دے بیٹے محمد رمضان صاحب انتہائی عقیدت نال، والہانہ محبت نال، ذوق شوق نال اہتمام فرمایا۔ پروردگار عالم جل جلالہ انہاں بزرگاں دی اس خدمت نوں میلاد پاک نوں، خیرات نوں اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول فرما کے بارگاہ امام الانبیاء دے اندر شرف قبول عطا فرما۔ دوناں جہاناں دے اندر خیر اور عافیت نصیب فرماوے۔ آواز بریک کر تھوڑی وچ۔ عزیزان گرامی، مٹھی کرو آواز، مٹھی۔ بریک دا مطلب ہے تھوڑی مٹھی ہوئے بھائی، لفظ پورے سمجھ آون، شور نہ بڑھے۔ میرے توں قبل علماء کرام، انہاں دا سوہنا خطاب جناب نے سماعت فرمایا۔ سوہنیاں سوہنیاں احادیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جناب نے سماعت فرمائی۔ میں جناب دے سامنے انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر جس موضوع تے کلام کراں گا، اس دا عنوان ہے میلاد اور مقصد میلاد۔ توجہ نال بولو، سبحان اللہ۔ انشاءاللہ العزیز اج دا ایہہ خطاب، امید ہے رب کریم دی بارگاہ دے اندر کہ رب العالمین جل جلالہ اپنی رحمت اور فضل دے طفیل کر کے نفع بخش ثابت فرماوے۔ موضوع توں قبل چند گلاں جیہڑیاں تلخ و شیریں نیں، کجھ مٹھیاں تے کجھ کڑویاں، اوہ میں جناب نوں پیش کرنا چاہنا۔ وقت دی ضرورت نیں اور ضرورت انج نیں کہ اشد ضروری نیں۔ خداوندا، یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں؟ خداوندا، یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں؟ یہاں سلطانی بھی عیاری ہے، درویشی بھی عیاری۔ علامہ فرما ہے، رب کریم، ایہہ سادہ لوح مسلمان بیچارے کیہڑے پاسے جاون؟ ایتھے بادشاہ وی جناب بدمعاش و مکار ہے، اور ایتھے درویش جیہڑا رہبر بنیا پھردا، نام نہاد صوفی آپ نوں سڈاندا، ایہہ وی عیار اور مکار ہے۔ علامہ فرمایا، فی زمانہ، بزرگ فرماندن، من لا یعرف اہل زمانہ فہو جاہل۔ جو نفسیات عالم کو نہیں سمجھتا، علم نہیں رکھتا عالم کا، وہ بھی جاہل ہے۔ اگرچہ لکھ کتب کتابیں پڑھ جائے، عالم کے لیے ضروری ہے کہ زمانہ کا علم بھی رکھے، نفسیات عالم کو بھی سمجھے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مبارک دین دیاں حقیقتاں نوں بھی سمجھے کہ اس وقت امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نوں جنہاں مسائل دی ضرورت ہے، وقت تقاضا کرے، عالم دا فرض بندا ہے شریعت مصطفیٰ نال انہاں مسائل دا بیان کرے۔ توجہ ہے نا؟ کیونکہ ایہہ ہے روحانی طبیب، ڈاکٹر، نیورو سرجن، طبیب، فلاں جناب حکیم صاحب، اوہ تے جسم دے نیں نا طبیب، شوگر دے، فالج دے۔ جیہڑا عالم ہے، اوہ ہے روح دا طبیب۔ جسم نوں وی مرضاں لگدیاں، روح نوں وی مرضاں لگدیاں۔ توجہ ہے سہی؟ اگر جسمانی طبیب ہووے نادان، مثلاً اوہدے کول بخار والا مریض جائے اور اوہ اوہنوں انسولین the injection لائے، نادان، بولو تو سہی یار، ایہنوں بخار سی، ایہنوں اوہنے انسولین لا دتی۔ ایہہ نادان ہے، بے وقوف ہے، جاہل ہے، طب نہیں جاندا، ڈاکٹری نہیں جاندا۔ اگر شوگر والا جائے تے اوہنوں بخار والا جناب ٹیکہ لا دے، پھر وی نادان ہے۔ صحیح، دانا، مستند طبیب او ہووے گا جو مرض دے مطابق بعینہ علاج کرے۔ عالم جیہڑا ہے، ایہہ روح دا طبیب ہے۔ روح نوں مرضاں لگدیاں نیں، کسے نوں شوگر ہے، کسے نوں سود دا مرض ہے، کسے نوں شراب نوشی دا ہے، کسے نوں زنا دا، کسے نوں بد نگاہی دا، کسے نوں جھوٹ، کسے نوں غیبت دا مرض چمٹیا ہے، کسے نوں جناب چوری، ڈاکہ، ظلماً جبراً جناب مسلماناں دے کولوں مال املاک دا غصب کر جانا۔ ایہہ مرضاں نیں۔ عالم دا فرض بندا ہے، جے دانا ہے، انہاں دے مطابق علاج کرے۔ علاج نہیں نہ ہویا تے امت مصطفیٰ اس حالت نوں اپڑی ہے۔ قسم خدا دی کر کے آہنا، ایہہ میں تمہیداً جیہڑیاں گلاں جناب دے سامنے پیش کرن لگا، ایہہ 100% حق نیں جیہڑا میں بیان کرن لگا۔ چار طبقیاں نے نا مذہب اہل سنت نوں نقصان پہنچایا۔ کتنے؟ بولو، بولو۔ چار طبقے۔ کسے بد مذہب اہل سنت دا نقصان نہیں کیتا، باطل حق دا نقصان کر ہی نہیں سکدا۔ ایہہ باطل دی اتنی جرأت ہی نہیں کہ حق دا نقصان کرے۔ ایہہ حق دا نقصان، مذہب اہل سنت دا اپنے دے طرفوں نقصان ہویا ہے۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ چار طبقیاں نقصان کیتا ہے۔ جے آکھو او میں جناب نوں گن کے سنا دیاں۔ نمبر 1، بھوپے پیر۔ بھوپے پیر، شریعت مصطفیٰ دے قاتل، مریداں دے مال اور عزت دے دشمن۔ سینکڑاں میل دور وی شریعت نال انہاں دا تعلق نہیں۔ سر توں لا پیراں تک جنہاں دے وجود توں شریعت ظاہر نظر نہ آوے۔ اللہ دے رسول فرمایا، اگر سمندر تے تیردا ہویا آوے اور اوندے جناب دونوں تلوے خشک نظر آون، سمندر سارا عبور کر کے آوے اور جناب اونوں پانی وی نہ لگے، چل کے آ جائے اور باہر آ کے موٹے موٹے اگ دے انگارے کھائے اور دعویٰ کرے ولایت دا، رسول خدا فرمایا، اوندا ظاہر ویکھو، اگر شریعت دے رنگ وچ رنگا ہے تے پھر تے او ولی الرحمن ہے، اگر اوندا ظاہر شریعت محمدی دے تحت نہیں، پھر او شعبدہ باز ہے، او جھوٹا ہے، مکار ہے۔ اینوں جناب پھر لتر مارو۔ ایہہ بھوپے پیر، مریدنیاں دے جھرمٹ وچ بہن والے، جتھے مریدنیاں بہسن وچ بہن والے اور مریدنیاں دے ہتھ وچ ہتھ پا کے جھمر مارن والے۔ اے نیٹ تے ویکھ، انہاں دے کرتوت کھلے پئے نیں۔ قسم خدا دی کر کے آہنا، اللہ دے رسول فرمایا، کامل دی تلاش کرو، جیہڑا رہبر کامل ہے، تے کامل او ہوندا ہے جیہڑا بیعت کرے تے مرید نوں آکھے، اے مرید، اگر میں تینوں حکم کراں اللہ دے حکم، رسول دے حکم دے مطابق، میرا حکم منیں، میری اتباع کریں، مگر چل پویں۔ اگر میں تینوں رسول خدا دی شرع دے خلاف حکم کراں تے مرید، مڑ میں پیر وڈا نہیں، وڈا اللہ دا قرآن، رسول دی دین، شریعت اسلام ہے، مڑ مینوں چھڈ دیویں، محمد دا قرآن نہ چھڈیں۔ نعرۂ تکبیر، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ مہربانی، مہربانی۔ اللہ، بس تھکے آں، رات دن چل چل کے نا بڑے لمے سفر میں، تے پھر ہر طرح the sound ہوندا ہے، تھکاوٹ ہو جاندی ہے، لیکن الحمدللہ جو اللہ تعالیٰ دا دین بیان کرنا طاقت ہے، جھوٹ نہیں بولنا، جھوٹ دی لوڑ ہے ہی نہیں۔ اپنے نیں، پرائے نیں، حق۔ ہاں جی۔ پیر ہووے سید مہر علی دے مرتبے، غوث پاک دے رتبے دا، پھر وی مریدنی نوں آکھے پردہ کر، میرے سامنے نہیں آ سکدا۔ مرد نوں ہتھ وچ ہتھ پھڑ کے بیعت کرے، بی بی نوں کپڑا پھڑاوے اور درمیان وچ پردہ ہووے۔ عزتاں دا نقصان ہو رہیا، مال دا نقصان ہو رہیا۔ پیر دا حق بندا ہے بوقت بیعت آکھے، اے مرید، میں تینوں بیعت کر لیا، شریعت مصطفیٰ دے نال میری تابعداری کرنی ہے۔ شراب پیویں گا، میری بیعت ختم، سود کھاویں گا، بیعت ختم، زنا کرے گا، بیعت ختم۔ تیرے پتر بیٹی دی شادی تے کنجراں خسراں the dance ہووے گا، میری بیعت ختم۔ جناب، توں کسے نال ظلم کرے گا، چوری کرے گا، عزت دی کمائی کھاوے گا، میری بیعت ختم۔ اج مڑ پیر ہوری آہدن جس لے مرید کردے، او آہدن میں عرس دا کٹا وی لئی آویں، وچھا وی لئی آویں، بکرا وی لئی آویں، ککڑ وی لئی آویں، تے میرے خلیفے واسطے خرگوش ہی لئی آویں۔ سلطان فرمایا، او اللہ پڑھیو، بے ضمیرا، کیوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت نال دھوکا پیا کرنا ایں؟ او ظالم دا بچہ، جدوں تیرے اندر ولیاں والیاں صفتاں نہیں، کردار تیرا ظاہر باطن رسول اللہ دی شریعت دے رنگ وچ رنگیا نہیں، اہل سنت و جماعت دی پیشانی تے اک بدنما دھبا ہی بن کے رہ گیا ویں۔ تینوں کاہدی ضرورت سی؟ مذہب نوں بدنام کرن دی۔ اک او گناہ ہوندن جنہاں دے نال بندے نوں خود نقصان ہوندا ہے، اوندے ایمان دا نقصان ہوندا ہے۔ کجھ ایسے گناہ نیں، ایسے گناہ نیں جنہاں دی وجہ نال پورے مذہب دا نقصان ہوندا ہے۔ تو آ میرا بھائی، ایہو جہا ظالم دے بارے سلطان باہو بولیا ہے۔ فرمایا، او اللہ پڑھیو، پڑھ حافظ ہویو، نہ گیا حجابوں پردہ۔ ہو پڑھ پڑھ عالمی یارا فاضل بنیو، طالب ہویو زر دا۔ ہو لکھ ہزاری او کتاب پڑھیاں، ظالم نفسی نہ مردا۔ ہو باجھ فقیر، سلطان فرمایا، او باجھ فقیر کسے نہیں او ماریا، باہو ایہو چور اندر دا۔ ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ توجہ ہے لالے، سلطان فرمایا، باجھ فقیراں کسے نہ مارا، باہو ایہو چور اندر دا۔ نفس امارہ جیہڑا شیطان دا دوسرا روپ ہے، وچ بیٹھا ہے۔ جیہڑا پیر نوں آہندا لٹ مرید نوں۔ سلطان فرمایا، باجھ فقیراں کسے نہیں ماریا، فقیراں ماریا اینوں، امارہ نوں۔ نہ ملا ماریا، نہ پیر ماریا، فقیر ماریا۔ فقیر اونوں آہندے جیندے کول سویرے دا کھانا ہے تے شام دا کوئی، اونوں فکر وی کوئی نہیں پئی کدوں کھاساں۔ سویرے دا ہے، شام دا نہیں، شام دا ہے، سویرے دا نہیں، اونوں پرواہ نہیں، اونوں پتہ میرا رازق اللہ ہے۔ تے جیہڑا ست پشت اگوں جیہڑی حالی نسل ہوندی، جمنی اولاد وچوں اگوں ست پشت ہوندے، انہاں دے حصے دے بینک بھری بیٹھا تے 3 کروڑ دی گڈی ہے تے مڑ آکھے میں فقیر ہاں، اینوں چھرا پھیرن والا ہے۔ اے فقیر نہیں ہو سکدا۔ توجہ ہے نا بیلی؟ اے بھوپا پیر ای جیہڑا ایڈی ایڈی مچھاں تے داڑھی چٹی یا داڑھی دے نال مچھاں کلین شیو ہویا کھڑے، پینٹ پائی کھڑے، مریداں دی عزتاں برباد کردے۔ خبردار انہاں بھوپاں توں بچ۔ پہلے نمبر تے تے انہاں دی بیعت نہ ہو، بیبیاں نوں انگلیاں پھڑ کے تے جناب ہتھاں چ ہتھ پا کے بیعت، چھڈ دے انہاں نوں، ظالماں نوں۔ چھڈ دے۔ پیر دا حق بندا مرید کول آوے، ہووے کامل، صوفی صحیح، شریعت دے مطابق پیر، مرید نوں خود متھے نہ لاوے کہ مرید ثمرہ علیحدہ دے، میریاں دھیریاں نیں، میرے متھے نہ لا، اس دن چاہیے میرے متھے نہ لا۔ تیرا وی حق بندا، پیر آوے تے علیحدہ جگہ بچھا۔ توں بندے بندے باہر باہر آندے تے مرشد نوں آہندے، آندے بہو نہ لے اٹھا۔ چوتھی دیوار چان چڑھا کھڑاؤندے۔ تے اہل سنت واسطے دھبا نیں۔ ہاں، تے پورے اہل سنت مذہب دے اُتے کالک ہے، سیاہ دھبا ہے۔ بچ نہ توں۔ سمجھ آندی پئی؟ تے ہوندا ڈاڈھا ہا تے ہوندا دربار ہے تے کدھ ٹریندا مرے، او ڈاڈھا ٹریندا، اے تاں کدھ نہیں ٹریندا، اے تاں بیبیاں کوں ٹریندا۔ تے ول ہیندے ڈاڈھے تے میڈا ڈاڈھا مرید ہے، تے ول ہوندا ڈاڈھے تے ہوندا ڈاڈھا مرید ہے، تے ہوندا ڈاڈھا، تے ول ساڈی ستوں پشتوں آندی پئی ہے۔ مکھن، او جیہڑے چنگے ہن انہاں کوں سلام ہے، چنگے ہن انہاں کوں سلام ہے، انہاں کوں سلام ہے، انہاں دی عزت ہے، انہاں دا ادب ہے، انہاں دی تعظیم ہے مرے، انہاں دی تعظیم ہے۔ ہاں، تے جے فٹ کھلووے تے نبی دا پتر فٹ کھلوندا ہے، نوح علیہ السلام دا۔ توجہ ہے کہ نہیں؟ ہاں جی، توں پیر بیٹھا جی، او ڈاڈھا تے اوندا پترا تے چھڈ دے۔ نبی دی شریعت ویکھ، شریعت وڈی ہے، شریعت پیر توں وی وڈی ہے، حسین توں وی وڈی ہے، صدیق اکبر توں وی وڈی ہے۔ جی ہاں۔ شریعت چھوٹی ہووے، حسین مدینے بیٹھا رہوے۔ آکھیا میں وڈا، کونی رسول ہاں۔ حسین کربلا جا قربانیاں دے کے دسے، شریعت رسول وڈی۔ صدیق اکبر سر خم کر کے، جھکا کے صحابہ نوں دسیا، شریعت مصطفیٰ وڈی ہے۔ توجہ ہے؟ نمبر 1، اے بھوپا پیر ہے۔ نمبر 2، فیسی ملاں، جنہاں نوں میں آہنا ملاں ڈن ڈن، ملاں ڈن ڈن۔ تے نبی دے میلاد، حسین دے کربلا پڑھن دا ڈن کردے۔ 70,000 فیس، 90,000 فیس، 40,000 فیس، 50,000 فیس۔ میزبان فون کردا ہے جی وقت چاہیدا ہے، ربیع الاول دی 27 تاریخ چاہیدی ہے۔ اے ملاں ڈن ڈن آہدا 70,000، اے میزبان آہدا 50، او آہدا 70، آہدا 50، او آہدا 70، آہدا 50، او آہدا 70، آہدا 50۔ ادھا گھنٹہ فون تے جھیڑا چلدا ہے، رقبے دا ٹھیکہ پیا چمدا ہے۔ آ بھولا، آ 2021 چ آپاں بیٹھے ہیں، بادشاہ عمرانی، ہن تے سیاݨا بن گیا۔ ہن تے کھلو رہو، اکھ کھول چا۔ 15 سال مینوں خطاب کردے ہو گئے، میں پورا سروے کرنا، پھرنا چپے چپے تے جتھے اللہ نوں منظور ہے۔ میں وی بڑا سر کھپایا، پر قوم ہک واری اگاں رسکی نہیں۔ اتھاں ہی کرنا۔ سن۔ عمل کوئی ختم عمل۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم، جنہاں دے دین دا تاج عالماں سر سجایا ہے، شان مل گئی رسول اللہ دے عالماں نوں، العلماء ورثۃ الانبیاء دا تاج سر آیا، حق بندا سی۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم میدان طائف دے اندر پتھر کھادے۔ مشرکین مکہ، کفار مکہ ٹٹ پئے۔ کدوں؟ جدوں اللہ دے رسول فرمایا، اے مشرکین مکہ، بت الہ نہیں، الہ اللہ۔ اوہی کافراں پتھر چک لیا، رسول خدا دا جناب خون مبارک دے نال چہرہ مبارک اور داڑھی شریف تر بتر، کرتا مبارک جناب خون دے نال آلودہ بن گیا وے، آپ دی نعلین مقدس عظیم خون دے نال بھر گئی۔ اللہ دے رسول نے انے انے جناب مصائب، آلام، دکھ، درد، تکلیفاں۔ اللہ دا محبوب سی جنہاں دے نعلین مقدس نوں مولا دا عرش سکدا سی۔ اس رسول نے پتھر کھادے، صبر فرمایا، دین دے واسطے دکھ درد برداشت فرمائے۔ لیکن اللہ دے رسول نے فرمایا کہ میں دین دی خاطر بڑیاں ماراں کھادیاں، میں تکلیفاں برداشت کیتیاں، اپنی امت تک میں دین پہنچایا خالص۔ میں انہاں کول معاوضہ طلب نہیں کردا، اجر طلب نہیں کردا، پیسہ میں طلب نہیں کردا۔ میں اللہ دا رسول ہاں، میں دین پہنچایا ہے۔ میرا اجر، ان اجری الا علی اللہ رب العالمین۔ میرا اجر میرے رب العالمین دے کول۔ نبی اے فرماوے تے وارث دا وی حق بندا ہے، اے وی اے فرماوے۔ او جاگدے ہو؟ تاں تے نقصان ہویا پیا ہے۔ خطیب دا خطبہ ودھدا، مقرر دی تقریر ودھدی، عالم دا علم ودھدا ہے، گناہ وی ودھ گیا۔ حق بندا جی، اہل علم ودھدے تے گناہ کم ہوندا۔ انہاں چ اخلاص نہیں رہیا۔ بزرگ فرماندے، جیہڑا طالب علم قرآن پڑھ رہیا، حدیث پڑھ رہیا، فقہ پڑھ رہیا، اصول پڑھ رہیا، تفسیر پڑھ رہیا، عالم پیا بندا ہے، لیکن ان دا ارادہ یہ ہے کہ میں علم پڑھ کے، قرآن پڑھ کے پیسہ کماساں، دولت۔ بزرگ فرماندے، مصطفیٰ کریم دا دین عظیم ہے، تیرا مقصد بھیڑا ہے۔ تیرے واسطے قرآن اسلام دی تعلیم پڑھنی حرام ہے، چھڈ دے، تیرا نیت ہی خراب ہے۔ دین دے نال پیسہ طلب نہیں، دین دے نال اجر دی امید رب العالمین دی بارگاہ رکھ۔ اے درد رکھ کہ میں دین خدا دا، مصطفیٰ دا، امت مصطفیٰ تک پہنچانے، اے فریضہ میرے سر آیا، میں سر انجام دینا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صحابہ اولاداں کھوائیاں، مکہ چھڈا، مدینہ چھڈا، کوئی حبشے گئے، ہجرتاں فرمائیاں، پچھے مال چھڈ دتے، اولاداں سی بہویاں، مولا حسین 72 کربلا شہید کرائے، جان دتی، انہاں دتا ہے۔ ملا لے رہیا ہے۔ کنا؟ ہن میزبان آہدا 50، او آہدا 70، اے مڑ میزبان اوندا بیلی لبھدا، فون جاندا سی، میرا اے بیلی ہے میزبان، اینوں کوئی مٹھا کر۔ او ہن آہدا ہے، چلو تیرے منہ نوں 60 لے لیساں۔ ہن 60 تے ہو گئے، ڈن، ڈن کر دیاں جی؟ کر دیو ڈن۔ تے کی ڈن کرنا ہے؟ آ بولے، جیہڑا مولوی فیس طے کرے رسول دی شریعت دی، وعظ سننا حرام۔ جو میزبان دتا لے لوے، منع نہیں، وقت انہیں کڈھے، مک مکا نہ کرے، اپنی محنت ضائع نہ کرے، میزبان دا خیرات ضائع نہ کرے۔ ہن جیہڑا 70 لے کے آیا بیٹھا، نیٹ تے اوہدی ویڈیو ویکھ لو۔ گھنٹہ خطاب کرے گا، 45 منٹ میزبان دی تعریف کرے گا۔ پہلے رات ہی آکھے گا جی، جدوں حضرت ملک صاحب، چوہدری صاحب میرے کول وقت لیا ہے، میں راتی ستا نبی دے روضے تے کھلا ہوں تے ملک صاحب میتھوں پہلے گئے کھلے، تاکہ ملک نوں 60,000 بھل جاوے دتا۔ او خدا بندہ، یہ تیرے سادہ دل بندے۔ علامہ اقبال بولے، کدھر جائے یار، سلطانی بھی عیاری، درویشی بھی عیاری۔ فیر او جناب اوہدے تمبواں دی تعریف، لائٹاں دی، چاولاں دی، رس گلاں دی، بداماں دی۔ تے 15 منٹ او نبی دا میلاد پڑھسی، خوشامد کرسی۔ تے سٹن والا بھی 60 نبی دے میلاد واسطے نہیں دیندا، او بھی خوشامد واسطے دیندا۔ تے چلو میری خوشامد تے ستھری کر جاندا ہے۔ ہاں، تاں اے بھی اہل سنت واسطے دھبا ہے۔ کتھوں لیاوے بندہ؟ مولانا عنایت اللہ سانگلہ ہے، مولانا عمر اچھروی، مولانا اشرف سیالوی، مولانا عبدالرشید جھنگوی، جھنگ والے۔ کتھوں بندہ اہل؟ 50 سالاں توں منبر مظلوم ہویا ہے۔ 50 سال پچھا جا تے کوئی ڈن ڈن نہیں آ، کوئی فیس طے نہیں آ۔ عالم سائیکل تے بھی آ جاندے ہن، پیدل بھی آ جاندے ہن، سواری گھوڑی تے بھی آ جاندے ہن۔ یہ دھبا ہے۔ نمبر 3، شراب پین والے نعت خواں، نعت خون، شراب پی کے، 70,000 انہاں the face ہے۔ داڑھی بھی انہاں مننی، شراب بھی پینی، اسٹیج رسول دا تقدس پامال کرنا یار۔ یہ میں مذہب دا نقصان دس رہا، مذہب اہل سنت دا۔ نہ سچ۔ بزرگ پڑھن والا اتھے سوہنے نعت شریف پڑھی، اس میرا دل خوش ہویا۔ انہاں نوں بند کر دیو جناب۔ اج پینل بنے ہوئے، مثلاً میں خطیب ہاں، اے جناب نقیب ہے، فلانا جی نعت خواں ہے، فلانا ساؤنڈ والا، اے پورا پینل ہے، اے پینل بنے کھلے۔ مینوں تساں سٹ دو، میں کہتا اینوں سٹو۔ ہن 70 میرا بھرسو، 50 ایندا ہی بھرو۔ اے پینل ہے، 8، 8، 10، 10 لکھ دی محفل ہوندی پئی۔ تے لبھدا ککھ ہی کوئی نہیں۔ ہر کوئی چادر جھاڑ کے اٹھیندا ہے، چل پیا۔ یہ بھی دھبا ہے اہل سنت واسطے، بہت بڑی کالک ہے۔ مولانا اشرف سیالوی رو پئے ہن، جدوں محفل نعتاں شروع ہوئیاں نا، او رو پئے، انہاں کہا مذہب اہل سنت دا نقصان شروع ہو۔ تو 100 نعت خواں سڈ تے پورا مہینہ نعت سنی رکھ، تو داڑھی کوئی نہیں رکھنی۔ کوئی بندہ کھڑا ہو تے میں دسے فلاں نعت خواں دی میں نعت سنی تے میں پنج وقت نمازی بن گیا۔ نمبر 3 ہے۔ نمبر 4، نقیب۔ یہ پتہ نہیں کتھوں نکل آیا، 50,000 فیس ہے فیصل آباد والا، 50,000۔ بے تکے شعر پڑھسی جنہاں دا شریعت نال تعلق ہے۔ اور رفض نوں انہاں تقویت دینی۔ اہل سنت دا سٹیج نہ نعتاں پڑھسن تے صرف مولا علی دا ذکر کرسن، حسین پاک دا کرسن، او اسی مننے ہیں۔ یہ اہل سنت دا سٹیج۔ نہ کر، نال صدیق اکبر دا وی کر، عمر بن خطاب دا وی کر، عثمان غنی دا وی کر، شاہ علی دا وی کر، رلا کے کر۔ او نعت خوان تہاڈا مزاج بس اوسی مولا علی تے امام حسین، بس ایہہ پڑھسی۔ اللہ جی، مجمع ویل پانی ہے۔ تے بھائی، ایہہ شیعہ دا سٹیج نہیں، اہل سنت دا ہے۔ عرب ویری مولا علی دا پڑھ، نال عرب ویری صدیق اکبر دا وی، عمر بن خطاب دا وی، عثمان غنی۔ کدوں نقیب ہوندے نا؟ ہن ہویا جی، آؤ جی بزرگاں the time, علامہ صاحب تساں کرو، علامہ صاحب تساں کرو، تساں نعت پڑھو، ہو گیا کم۔ ایہہ چار طبقے اہل سنت نوں بہت نقصان دے رہے ہیں۔ ہو سکدا ہے کہ ایہہ رفتار چلنی رہی تے آن والے 10 سالاں وچ اہل سنت دا خالص بندہ لکھاں وچوں ہک لبھسی۔ اتنا نقصان ہو رہا دن بدن، پر اندازہ ہی نہیں۔ رلوے ملوے تے لبھ جاسن نا، ہر پاسے پھرن والے شمع خیرا لبھ جاسن۔ لوہے دی لٹھ سنی، او لکھاں چوں ہک لبھسی۔ کیوں؟ پوری ایجنسیاں ساڈے ملک وچ کم کر رہیاں، لابیاں، این جی اوز، حکومت۔ اے ہن شیعہ نوں کدے حکومت گولیاں ماریاں نا، سنیاں نوں مار رہے ہیں۔ انہاں نوں پتہ ہے ساڈے نال دے نے ہے نہیں گمراہ، سنی مکاؤ جیہڑے حق نے۔ بس۔ ایجنسی باہروں پیسہ دے رہے ہیں، تو ایتھے بیٹھے دیہات وچ اذان آئی، نماز پڑھ لے تے ختم، دین پورا ہو۔ آخری گل کر کے تے میں اپنے موضوع والے، ایہہ ضروری ہیں جیہڑیاں گلاں میں کرے اور عمل کر، عمل۔ عمل تو بغیر نہیں بچ سکنا۔ ایہہ منبر دے حوالے نال انہاں چار طبقاں نقصان کیتا۔ داڑھی منا پیر چھڈ دے، بے نمازی پیر چھڈ دے۔ مرید کٹا دے کے تے اگے میں بخشوائیساں، جدوں تو آپ پیرا بخشیسیں تاں اونوں بخشیسیں۔ پنجواں جیہڑا نقصان اہل سنت دا جنہاں کیتا، عوام کیتا، عوام اہل سنت کیتا، او وی دساں۔ تینوں دسیا، اس گھر کو آگ لگ گئی، گھر کے چراغ کے گھروں نقصان۔ پنڈ ہے، پنڈ دے باہر اللہ دے ولی دا دربار ہے۔ چار بندے اٹھیندے نے کمیٹی، چندہ لے کے لکھ ڈیڑھ، دو چار، میلہ لوائیندے نے پیر دا، موت دا کھوہ سٹو۔ ورائٹی شو سڈو، کنجریاں سڈو، خسرے سڈو، کمنگراں دے کتے سڈو، قلندراں دے رچھ سڈو، فلانا ہساون والا ککڑ سڈو، فلانا سڈو۔ ترے دن کبڈیاں، کشتیاں، کتاں دے دنگل۔ اوئے اہل سنت، او عوام اہل سنت، کھانا نہیں کھا سکدے قبرستان، پانی نہیں پی سکدے، جتی نہیں لے کے جا سکدے۔ احترام دسیا محمد کریم پاک نے۔ جتھے مسلماناں دی امانتاں موجود ہیں یار، کوئی حافظ قرآن دی قبر ہونی ہے، کسے بی بی تہجد گزار دی قبر ہونی ہے، نہ وی ہووے تے یار اللہ دے ولی تے ہے نا، اوہدا ایہہ حق ہے جیہڑا قبرستان دا کجھ زمین وچ قبر ہن، باقی احاطہ خالی ہے، 5 ایکڑ ہے، 4 ایکڑ ہے، 5-7 ایکڑ ہے، او اوہدے اک حد ہے، اوہدی حد دے اندر خسرا نچے اور شراب چلے، جوا بازی ہووے اور جناب بد نگاہی ہووے، شراب لے کے خسرے نوں ادھی رات نوں اس دربار دے جیہڑا درخت ہے، اوہدے تھلے بندہ بیٹھا ہووے گناہ دی نیت نال۔ چوتھی دیہاڑ بیبیاں دا میلہ لگے۔ تے تینوں کہیں دسیا میلہ؟ واہ واہ بولا۔ شریعت نوں رسم، رسم نوں فرض شریعت۔ ایتھے نبی دی امت فرق۔ چوتھی دیہاڑ بیبیاں دا میلہ لوا کے تے 200 دی چادر، چار قل لکھے ہوندے ساوی۔ او ولی نوں دے تے آکھنی آ، جیہڑے چار دینہہ اساں مکالے ملے، اگاں بخشاویں متاں پہلوں توں مر۔ پہلوں توں مر، تینوں ولی بخشائیندا کہ جہنم خود سٹوائیندا، رب دی بارگاہ فریاد کر۔ آ میرے دوویں ہتھ کھڑے نے، اسلام، قرآن، حدیث، شریعت، فقیر، صحابہ، اہل بیت، غوث پاک، سید مہر علی، جتنے وی اللہ دے فقیر ہیں، میلہ لوانا حرام ہے، حرام ہے، حرام ہے، حرام ہے، حرام ہے۔ عرس لوا، عالم سڈ، قرآن دے قاری سڈ، صحیح نعت پڑھن والے سڈ، جو خیرات ہے، احاطے توں باہر کوئی مقام جگہ منتخب کر، اتھے کھانا پانی کر، دعائے خیر کر۔ یا اللہ، جیویں تیرا فقیر دربار والا شریعت تے چل کے نشان پا گیا، سانوں وی ہدایت دے، اساں وی تیرے سوہنے رسول دی شریعت تے عمل۔ ہن دسو کتنا آپاں نقصان کیتے بیٹھے ہیں اہل سنت دا۔ ملا وی لگا نقصان نوں، پیر وی لگا نقصان نوں، تے نعت خوان وی لگا، تے نقیب وی، تے تھلے عوام۔ انی انا رلا تے ہکو جتا۔ ایہہ سنورنا نبی دی شریعت نال ہے۔ ہن میں اپنے موضوع والے پاسے آ رہیا۔ جیہڑے ناراض بیٹھے ہو، سبحان اللہ آکھو، گلاں میں سچیاں کیتیاں۔ کوڑ کوئی نہیں، کوڑ کوئی نہیں، کوڑ کوئی نہیں۔ میرا اللہ گواہ، میرا رسول گواہ، کوڑ ہک گل وی کوئی نہیں۔ میں ساریاں سچیاں کیتیاں۔ ہن میں اپنا موضوع شروع کرن لگا اختصار نال۔ میرا جیہڑا خطاب ہے، دو حصیاں وچ میں تقسیم کرساں۔ پہلے حصے وچ نبی دے میلاد دے دو تن معجزے پڑھساں، آخر وچ نبی دے آمد دا مقصد بیان کرساں۔ جیویں حضرت صاحب ہوراں وچ اشارہ دتا ہے، او میں اگے پورا کر دیساں۔ ذوق بنا کے آکھ سبحان اللہ۔ ارشاد رب العالمین، مولا فرماوندا، قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ سوہنا فرماوندا، یقینی بات ہے، رب ولوں جیہڑا تہاڈے ول آیا، او نور ہے، نال جیہڑی کتاب مبین لے کے آیا، او وی نور ہے۔ اے اہل سنت دا عقیدہ ہے جی۔ ایندے تے میں دلائل دینے شروع کر دیاں، فارسی پڑھاں، دیوبندیاں دیاں کتاباں دیاں فارسی پڑھاں، رشید گنگوہی دیاں، جناب امداد السلوک دیاں عبارتاں پڑھاں، رسول اللہ دے نور ہون تے تفسیراں پڑھاں تے وقت لگ جانا ہی، لیکن اہل سنت دا عقیدہ ہے، محبوب خدا دی مبارک ذات دو معنی دے لحاظ نال نور ہے، اک تے ہدایت دے لحاظ نال نور ہے، جویں حضرت صاحب ہوراں آیت پاک پڑھی، ہدایت دے لحاظ نال نور ہے۔ دوسرا آپ دا نور حسی ہونا اہل سنت دے نزدیک برحق ہے۔ کی مطلب؟ محسوس ہون والا نور، یعنی پورا وجود مسعود رسول اللہ دا، اے وی نور ہے، اور آپ دا بشر ہونا، اے وی برحق ہے۔ بشر ہونا وی برحق ہے، نور ہدایت تے نور حسی وی ہونا برحق ہے۔ اے اہل سنت دا عقیدہ ای، سید مہر علی دا ایہو ای عقیدہ ای، غوث جلی دا ایہو ای عقیدہ ای، صوفیاء دا ایہو ای عقیدہ ای۔ آ میرا بھائی، میں ہن دو تن معجزات پڑھ دیاں تاکہ اس محفل دا رنگ پورا ہو جاوے۔ سبل الہدیٰ والرشاد فی سیرۃ خیر العباد، امام شامی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی حدیث دی کتاب ہے۔ دوسری تاریخ الخمیس فی احوال انفاس نفیس، امام حسین دیار بکری، بکر علاقے دا امام ہے، انہاں دی حدیث دی کتاب ہے تاریخ الخمیس۔ تیسری کتاب تفسیر مظہری قاضی ثناء اللہ پانی پتی۔ انہاں تناں وچوں میں بیان کرن لگا واں۔ اماں آمنہ پاک فرماؤندیاں نے، جس رات میرا بیٹا محمد تشریف لے کے آیا ہے، میں اپنے حجرہ مبارک دے اندر لیٹی ساں، مکان تے میرا کچا سی، پر رب سوہنے دے عرش نال اچا سی، فضیلت دے لحاظ نال اچا سی۔ ہن رب سوہنا چاہندا تے اپنے رسول واسطے سونے دا محل بنا چھڈدا، کن فرمانا سی، سیکنڈ we نہیں سی لگنا تے محل سونے دا بن جانا کہ میرا محبوب آ رہیا وے۔ رسول اللہ دی ولادت جناب، محل سونے دا ہووے تے پھر ٹھاندی اے۔ رب سوہنے محل سونے دا نہیں بنایا، آمنہ دے کچے مکان دے اندر رسول اللہ نوں رب العالمین لے کے آیا۔ رب دسیا وے، جیہڑا رسول آیا میرا محبوب ہے، ایہدی پسند رب دی پسند ہے، کچے مکان پسند کردا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی۔ کچے مکان رسول پسند کردا ہے۔ تاں پسند، رب دے اگے کیہڑی دیر ہے؟ ہیراں دا محل بن جاوے، سونے دا بن جاوے، جیڈی کوئی وڈی قیمتی دھات آ، رب کن نہیں فرمانا، ہو جانی آ۔ سوہنا رسول دی آمد ہو جاوے، پر رب نہ، مینوں محمد دی پسند پسند ہے۔ ہائے ہائے۔ اماں آمنہ فرماؤندی ہن، گھپ ہنیرا، میں دیوا نہیں بالیا، روشنی دا میں اہتمام نہیں کیتا، جیہڑا خود نور دی شان لے کے آ رہیا ہے، میں کیوں دیوا بالدی؟ جدوں میرا بیٹا آیا نا، ہے تے ہنیرا سی، مگر اس شان نال آیا، خرج منی نور، میرے وچوں نور ظاہر ہویا، پورا حجرہ نور دا بکا بن گیا، چھت وی نور والی، صحن وی نور والے، در و دیوار وی نور، اندر وی نور، باہر وی نور، مشرق وی نور، مغرب، شمال، جنوب، اللہ میرے اکھاں دے اگے سارے پردے، حجابات اتار دتے۔ میں مشرق وی تکیا، مغرب وی، شمال وی، جنوب وی، شہر بصرہ دے محلات، انہاں دے اندر چلن والیاں اونٹ، انہاں دیاں کوہاناں، میں تک لئیاں، نور مصطفیٰ دا عظیم سی۔ سلطان بولیا، اچے چڑھ وے چنا، کر روشنائی، تیرا ذکر کریندے بتھیرا۔ ہو تیرے جیہے چن کئی نت چڑھدے، سانوں عربی باجھ ہنیرا۔ ہو جتھے چن اساڈا چڑھسی، محمد والا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جتھے چن اساڈا چڑھسی، اتھے قدر نہیں کجھ تیرا۔ ہو جس دی خاطر اساں جنم گوایا، باہو یار ملے ہک پھیرا۔ ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تفسیر مظہری، قاضی ثناء اللہ پانی پتی جیہڑا مفسر ہے، انہاں لکھی گل حلیمہ سعدیہ دی۔ توجہ ہے؟ ہر مولانا صاحب پڑھدا، پتہ نہیں کیہڑی کتاب وچ پڑھدا، میں تفسیر مظہری پڑھی۔ کہ دائیاں آئیاں تے چایا نہیں، دائیاں آئیاں ضرور ہن، پر عبدالمطلب انہاں نوں، رسول اللہ نوں ویکھن ہی نہیں دتا۔ دروازہ ہی نہیں کھولیا، کیونکہ پہلے نام مبارک دسا گیا عبدالمطلب نوں، حلیمہ۔ دسا گیا۔ رب پہلے چن لیا، آسمانی آواز دتی عبدالمطلب نوں رب۔ یار، ایہہ تے توہین مصطفیٰ ہے کہ دائیاں ویکھن، لکھاں یوسف جیسے رسول دے حسن توں قربان ہوواں۔ دائی ویکھے تے آکھے غریب سمجھ کے، یار جو ویکھ لیندی، او جاندی ہی نہ۔ غریبی کیہڑے پلے غریب سی؟ ایہہ تے جناب حلیمہ نوں جو چکیا، رسول کتھے پہنچا دتا۔ پہلا رب العالمین نے نام دسیا سیدنا عبدالمطلب نوں کہ اے عبدالمطلب، جس میرے رسول دی تربیت کرنی پاک، اس بی بی the نام حضرت حلیمہ، گھر والے دا نام حارث، قبیلہ بنو سعد بن بکر بن ہوازن۔ نام دسیا، گھر والے دا نام، قبیلے دا نام دسیا۔ آواز آئی غیب توں، عبدالمطلب سمجھ گئے۔ ہن دائیاں آئیاں تیز طرار۔ پہلی دائی آئی دروازے تے، آپ نے فرمایا، کون؟ حضور، دائیاں۔ فرمایا، نام دس۔ فلانا ہے۔ آپ فرمایا، نہیں بی بی، تیرا نصیب نہیں، توں جا۔ دوسری آئی، 10ویں آئی، 20ویں آئی، جنی آئے سن۔ فرمایا، بی بی، تیرا نام دس۔ جی فلاں۔ بندے دا نام دس۔ فلاں ہے۔ نہیں بی بی، توں اگے جا، تیرا نصیب۔ ہن جدوں حلیمہ سعدیہ آئی، ایہہ چک کے امرا چودھریاں، وڈیراں، زمینداراں دے بال جا رہی ہن، انہاں رستے دسیا، حلیمہ اکو رہ گیا ہے، عبداللہ دا بیٹا ہے، ابا فوت ہو گیا ہے، آمنہ بی بی دے گھر جما ہے، غریب تے ہے یتیم، پر نہ جاندیاں ایہہ درِ یتیم۔ سبحان اللہ۔ قیامت تک دے یتیماں دا مأویٰ تے ملجا محمد آسرا ہے۔ شہر عرب اسلام دیاں بہاراں پھٹ رہیاں شاخاں۔ آغوش اسلام وچ حضور دے صحابہ آ رہے ہن، کفر و شرک چھڈ کے اسلام وچ آ رہے ہن، اسلام پھیل رہیا ہے۔ مکہ دے کافراں دے گھرانے بھی ہیں اور انہاں چوں اسلام ول بھی آ رہے ہن۔ ایک گھرانہ کافراں دا ہے تے بیوہ عورت دا یتیم بچہ ہے۔ 8-9 سال دی عمر ہے، ماں دا لباس تکیا ہے، بوسیدہ پھٹیا جسم نظر آوندا ہے۔ ماں نوں کہن لگا، ماں، تیری حالت میرے کول برداشت نہیں ہوندی، مہربانی کر، ایڈا وڈا عرب دا شہر ہے، ساڈی برادری، دادکا، خاندان، نانکا ہے، مامے، چاچے، تائے میرے ہون گے، میں تیرے جسم دا سوال کراں گا، میں بندوبست کراں گا، لے کے آواں گا۔ ماں کہن لگی، پتر نہ جا، میں جاننی، غریبی امیری دا فرق آوے تے گوڑھیاں رشتہ داریاں ٹٹدیاں۔ ہک بھرا افسر لگے نا تے شہر وچ کوٹھی ہووے تے دوآ 500 مزدوری کرن والا، او اوکوں نہ دھی دیندا ہے نہ لیندا ہے۔ ماں وی ہک اے، پیو وی ہک۔ میرا سٹیٹس ہی نہیں ہے یہ تو، بلکہ اوہنوں بھرا ہی نہیں تسلیم کردا۔ جے بھل کے بھرا ملن ٹر جاوے نا شہر، تے اوہدے افسر پچھ لون، کون ہے؟ کمی ہے۔ آ امت رسول دی، اچے رسول دی امت۔ میں دوسرا حصہ انشاءاللہ شروع کراں گا، جیہڑا ضرورت ہے وقت دی۔ ایہہ تے ساڈے ایمان دا ہک ذوق ہے نا، ایہہ ساڈے ایمان دا ذوق ہے، جیہڑا اسی اپنے ایمان نوں حلاوت دینے، مٹھاس پہنچدی ہے، سرور پہنچدا ہے، راحت پہنچدی ہے۔ ذکر مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ سن کے دل باغ باغ ہوندا ہے۔ ماں کہن لگی، پتر نہ جا، میں ازمائی بیٹھی ہاں، تینوں خیر نہیں لبھنی۔ ضد کیتی، مجبوراً ماں نوں اجازت دینی پئی۔ آیا ہے، پہلا دروازہ کھٹکایا۔ کون؟ فلاں یتیم آں، فلاں دا پتر آں۔ منحوس، توں منحوس ہے، چلا جا۔ تیری وجہ نال تیرا باپ مر گیا، ایڈا منحوس۔ طعنے ملنے شروع، دوسرے تے آیا، 10ویں تے آیا، کوئی الغرض کوئی دروازہ نہیں کھلیا۔ جے کھلیا، انہاں لتاں ماریاں، ٹھڈے مارے، مہنے مارے، دل ٹٹیا۔ شام نوں واپس گھر جا رہیا ہے۔ ماں نوں تے خبر سی نا، جاندی سی اینوں ککھ نہیں لبھنا۔ ماں دروازہ کھول کے اگے آ کے پتر نوں سینے لایا، آنسو پونجھے۔ ماں، جس دروازے تے گیا مینوں ٹھوکر ملی، مہنا ملیا مینوں یتیمی دا، مینوں منحوس سڈیا گیا ہے، مینوں طعنے مارے گئے۔ ماں، آخر ایڈا وڈا شہر عرب، کوئی ایسا دروازہ نہیں جتھے یتیم نوں آسرا مل جائے، یتیم نوں سہارا مل جائے؟ ماں، کوئی انج دا دروازہ نہیں؟ ماں کہن لگی، پتر، دروازہ ہے، پر ساڈا تے اوہدا مذہب نہیں رلدا۔ دروازہ ہے، پر اوندا ساڈا مذہب نہیں رلدا۔ پتر کہن لگا، ماں، اس مذہب تے لعنت پا جتھے یتیماں نوں ٹھڈے ملن۔ چھڈ اے مذہب، مینوں دروازہ دس۔ ماں کہن لگی، پتر، اس دروازے والے دا نام محمد ہے۔ کی نام ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ماں نوں علم سی کہ اتھے لا ہائی نہیں، نہیں ہائی نہیں۔ اتھے اپنے پرائے نہیں ویکھے جاندے، صرف درد ویکھے جاندے۔ درد۔ او آئی سی نا حاتم طائی دی بیٹی، تے رسول اللہ چادر دتی سی، سر کجیا۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، کافر دی دھی ہے۔ فرمایا، ہے تاں دھی نا۔ بھاویں مسلمان دی ہے، بھاویں کافر دی ہے، تاں دھی نا۔ اپنا پرایا نہیں، درد۔ ماں کہن لگی، پتر جا۔ بخوشی اجازت دے دتی۔ کہن لگی، پتر ہک ضرور کریں، ادب کریں، محمد دی شان بڑی اچی ہے، ادب کریں۔ آیا بارگاہ مصطفیٰ کریم دے اندر، چھوٹی جئی عمر 8-9 سال دی۔ صحابہ تکیا، پھڑ کے لے گئے بارگاہ رسالت مآب وچ۔ دونوں چھوٹے چھوٹے ہتھ اللہ دے حبیب دے پیراں مبارکاں تے رکھے۔ رسول خدا فرمایا، کون؟ یا محمد، یتیم ہاں۔ یتیمی دا نام لیا، رسول خدا دے آنسو چل پئے۔ یا محمد، میں رشتہ داراں کول گیا، مینوں ٹھوکراں ملیاں، مینوں یتیمی دا مہنا ملیا، مینوں منحوس سدیا گیا، میں ماں دے لباس دا سوال کیتا، مینوں انہاں ٹھوکراں ماریاں نے۔ صحابہ فرماندے نے، اللہ دی قسم، اللہ دا نبی اس بچے دیاں گلاں سندا تے نال روندا۔ سوال میں کرنا، یا محمد، مینوں ماں دا لباس دتا جائے۔ صحابہ فرماندے نے، اللہ دی قسم، ایڈا سخی رسول اپنا قمیص مبارک اتارے، لپیٹ کے اس یتیم نوں پھڑا دتا، ٹٹیا دل جوڑ دتا۔ ہن یتیم آ رہیا خوشی، ماں ویکھیا، سینے لایا۔ ماں، ایڈا رحیم محمد، میں یتیمی دیاں گلاں کردا ساں تے ماں محمد روندا سی۔ میں سوال کیتا تیرے لباس دا، محمد اپنا کرتا لاہ کے، اتار کے مہر نبوت والا جسم شریف ننگا فرما لیا، پر میرا دل رکھ لیا۔ ماں، لعنت پائے مذہب کفر شرک چھوڑ، آ محمد دی بارگاہ چ اپڑیے تے غلام رسول بن جائیے۔ انہاں دائیاں نوں کی پتہ ہے یتیم نہیں۔ اللہ دے رسول فرمایا، جیہڑا یتیم دی کفالت کرے بلوغت تک، اوہدا خورد نوش، اوہدا لباس، اللہ دے رسول فرمایا، میں محمد ضامن، ہتھ پھڑ کے ایویں جنت وچ لے جاواں۔ انج دو انگلیاں رسول۔ اج قسم خدا دی، آ نیٹ تے یتیم بچیاں شہر لاہور دیاں، جنہاں دا والد فوت ہو گیا، رو کے بیان دے رہی ہیں کہ ساڈے گھر دا راشن پانی مک گیا، اساں اپنا جسم ویچ کے نا، سمجھ گئے؟ اج گھر دا چولہا چلا رہی ہیں یتیم بچیاں۔ لکھ لعنت ہے جیہی حکومت تے، انہاں ذمہ داراں دے پیسے تے لعنت۔ ہن میں تینوں سوال کرنا، انہاں یتیماں دی عزت بارڈر پار ہندو آ کے خرید گئے، سکھ خرید گئے؟ 500 تے ہندو ساڈی بچیاں دی عزت خرید گیا؟ دس۔ ایتھے مسلمان اکڑ چکا ہے۔ حارث کہن لگا، حلیمہ، ایہہ تے دائیاں خبر پئیاں دیندیاں ہن بھئی سارے بال تے ہک یتیم رہ گیا۔ ہن حارث مشورہ کر رہا بھئی کی کریے؟ حلیمہ سعدیہ فرمایا، کی کریے؟ چکنا ہے؟ ہائے، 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 بول سبحان اللہ۔ فرمایا، ایتھے مشورہ کی ہے؟ کی خیر ہے، تینوں چکنا ہے؟ آئی حلیمہ۔ سیدنا عبد المطلب فرمایا، کون؟ دائی۔ فرمایا، بی بی نام دس۔ حلیمہ سعدیہ۔ بی بی بندے دا نام دس۔ حارث۔ بی بی قبیلہ دس۔ کیونکہ اللہ دسیا۔ بی بی قبیلہ دس۔ حضور، قبیلہ بنو سعد بن بکر بن ہوازن۔ سیدنا عبد المطلب سنیا تے فرمایا، بی بی تینوں لکھاں مبارکاں ہوون، محمد تیرا نصیب ہے، آ جا۔ حلیمہ سعدیہ فرماندی ہیں، میں جدوں اندر گئی نا تے پورا صحن آمنہ دا نور دا بکا بنیا۔ میں کمزور سی ماڑی، میرے قدم لڑکھڑا گئے، میں ڈگن دے قریب ہو گئی۔ نور ہی ایڈا طاقت والا سی، میں پیراں تے نہ کھڑو سکی، ڈھان لگی آں۔ حضرت شفاعہ پاک عبد الرحمن بن عوف صحابی دی اماں، او پہلی دائی سی، انہاں آن کے مینوں سہارا دتا ہے۔ اس مکان چ لے گئے جتھے ساری کائنات دا سردار آیا۔ سبحان اللہ۔ حلیمہ سعدیہ فرماندی ہے، میں محمد نوں تکیا تے بس تکدی رہ گئی۔ میری اکھ نہیں پئی ٹکدی چہرہ رسول، حسن تے لکھاں یوسف قربان، محمد دے حسن تے ہے۔ تے کجلا پایا ہویا، سفید ریشم دے لباس وچ ملفوف ہے، لپٹے ہوئے، تے اتنا حسن ہے۔ اماں آمنہ فرماندی ہے نا، جدوں میرا بیٹا محمد آیا، آسمان توں نور دا بادل آیا، چک کے لے گیا۔ بڑی دیر توں بعد پھر لوٹ آیا، سفید لباس بھی ہے تے سرمہ بھی پایا ہویا۔ ہن ایہہ تفسیر مظہری ہے۔ حلیمہ سعدیہ فرماندی ہے، ایہہ میلاد پڑھ رہے ہیں۔ سبحان اللہ۔ کوئی اعتراض نہ کرے، تسی مولوی صاحب سدا اس میلاد نہیں پڑھے، میلاد دا مہینہ خاص تے چلو دو گلاں تاں میلاد تے کریا، میں دو گلاں کردا۔ فرماندے نے، میرا خیال بنا کہ میں گھر ٹر جاں، پر دل کہن لگا، حلیمہ بچہ برکت والا، کعبے دا طواف کرا، مڑ گھر جا۔ فرماندے نے، میں آئی کعبہ دے وچ وڑ کے، بت ہن کجھ باہر کجھ اندر، 360 جو ہن۔ فرماندے نے، میرا خیال چل رہیا ہے کہ میں بتاں نوں سجدہ کراں، محمد کریم میرے ہتھ چ ہن، حالی میرا خیال بندا ودا ہے، او بت سارے میرے قدمیں ڈگ پئے۔ فرماندے نے، میں فٹ باہر آ گئی، صحن کعبہ دے سامنے کھڑو گئی، حجر اسود دے بالمقابل، بالکل عین سامنے۔ خیال بن رہیا ہے کہ میں محمد نوں نال کر کے نا حجر اسود دا بوسہ دیوا دیاں، پر حلیمہ فرماندی، اللہ دی قسم ہے، میرا خیال بن رہیا ہے، حجر اسود نے دیوار کعبہ چھڈ دتی ہے، میرے قریب آ کے محمد دے بوسے لینے شروع۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تفسیر مظہری۔ ایسی شان آمد مصطفیٰ دی۔ اگلیاں بہاراں تے شاناں تے پھر کلی حلیمہ دی تے کروڑاں واری سن بیٹھے ہیں۔ توجہ ہے نا؟ ہے کہ سجدہ رسول نہیں کرن دتا۔ کیویں کرن دیواں؟ ہے دائی پاک نوں سجدہ کیویں؟ تے شاہ علی فرماندے، میں اپنی ماں دے پیٹ وچ آں، جدوں ماں میری بت خانے جانا، ارادہ بننا جھکن دا، تے مولا علی فرماندے، میں پیٹ وچ ہی سدھا ہو جاونا، آکڑ جاونا، جھکن نہ دینا۔ ایہہ تے شان علی دی ہے، تے سوہنا نبی دائی پاک دے ہتھ وچ ہووے تے سجدہ ہووے۔ بت ہی ڈگ پئے یار۔ ذرا ذوق نال آکھ، سبحان اللہ۔ تاں کر کے صدقے جاواں، قسم خدا دی، انج انج ولادت کسے نبی رسول دی نہیں ہوئی۔ ساری تاریخ اسلامی گواہ ہے اس بات دی۔ کسے نبی سرور دی آمد اتنی عظیم نہیں، شان والی نہیں۔ آدم علیہ السلام توں لے کے عیسیٰ روح اللہ تک ہر اک نبی، ہر اک رسول دی اپنے اپنے مبارک وقت دے اندر تشریف آوری ہوندی رہی، ولادت مبارک ہوندی رہی، مولود ہوندے رہے، میلاد ہوندا رہیا، لیکن اس عزت اہتمام نال نہیں جیویں اللہ سوہنے اپنے محبوب دا میلاد کرایا۔ آپ دی تشریف آوری ہو گئی۔ ہن توجہ فرما، اے میلاد ہے، ہن میلاد دا مقصد بیان کراں۔ توں آیا تے مقصد، میں آیا تے مقصد، حاجی صاحب ہوراں بلایا، انہاں دا مقصد، انہاں خیرات کیتی، مقصد ہے۔ توں مقصد توں خالی نہیں، میں مقصد توں خالی نہیں۔ سارے رسولاں دا سردار آیا ہے محمد کریم، او وی مقصد توں خالی نہیں۔ سوہنا رسول مقصد لے کے آیا ہے۔ او مقصد اللہ دے قرآن بیان فرمایا، رسول دے آون دا۔ پڑھاں؟ قرآن چ پڑھاں؟ مڑ تاں من لیسیں۔ ایہو منن تاں ایمان ہے۔ تے قرآن دسے بھئی میں، اللہ فرماوے بھئی میں ایس وجہ نال رسول بھیجا ہے، تے مڑ مننا چاہیے۔ مسلمان واپس آ جائے۔ بہت اگے مسلمان جا چکا ہے، او حد گناہ دی لنگھ چکا ہے کہ اس تے اگے گناہ ہے ہی کوئی نہیں۔ پتہ نہیں ہن کیڑا گناہ تلاش کر رہے۔ اے منڈے جنہاں کول وڈا موبائل ہے، او میری گل تے، سکا باپ بیٹی نال گناہ کر رہے۔ 8-10 دن پہلے میں اس موبائل یوٹیوب تے قرآن دا قاری، 6 مہینے، 6 سال بچیاں دو اپنیاں نوں قرآن پڑھاندا رہیا، گناہ کردا۔ کیڑی جگہ دس جتھے بیٹی ساڈی محفوظ رہے؟ او باپ دی آغوش آ، باپ دی آغوش، اتھے بھی محفوظ۔ دکھ لگدا یار، کافر ساڈے عمل ویکھ رہے ہیں نیٹ تے، انہاں کھولا ہی تاں جیڑا کجھ اساں انہاں تے محنت کیتی ہے، تے نتیجہ نبی امتحان وچ پاس ہو رہے ہیں کہ فیل ہو رہے ہیں؟ پاس ہو رہے ہیں۔ سکا بھائی بہن نال گناہ گجرات وچ کیتا، بھائی دا حمل ہو گیا ہمشیرہ۔ پیر مریدنی دے نال گناہ کر رہا ہے، استاد شاگردنی نال کر رہا ہے، ماما بھنیویں نال، چاچا بھتیجی نال۔ دو بھرا ہن، اچی ذات میں ناں نہیں لیندا۔ اللہ دی قسم، او گواہ وچ میرے کول ہے، میرا دوست۔ انہاں کول قتل ہو گیا تے انہاں دی ایک بچی بالغ آ، انہاں سکے بھرا کول چھڈی پئی، اساں قتل کر بیٹھے ہیں۔ جوان بیٹی کتھے لے کے، اساں تے رلنا نہ، پتہ نہیں کیڑے دیس وچ سر دیسی۔ انہاں کیس لگا، لڑدے رہے، کوئی زمیندار پہ پر 6 مہینے او بھائی کول اوہدی بہن رہی۔ جدوں او لے کے گئے نا بچی نوں، حمل آ۔ سکے چاچے دا حمل۔ قبرستان گئی، میت عورت کڈھ کے گناہ کرنا۔ کبوتراں نوں ٹیکے لاونے نشے دے پئے۔ 2 دن بازی لگ گئی، پیسے دتے، مر تے تلے ڈھوے ایویں نال۔ اچے رسول دی امت تے تینوں شیشہ دتا۔ 3 لکھ دا کتا خریدنا، پراڈو چ بیٹھا ہے۔ یتیم بچیاں عزت ویچ رہی ہیں، کتا 3 لکھ دا خریدی کھڑا ہے، دولت مند۔ سناواں قرآن؟ سبحان اللہ۔ جیڑے ناراض ہو، سبحان اللہ۔ جیڑے ناراض ہو، سبحان اللہ۔ جیڑے راضی ہو وی سبحان اللہ۔ ہن مقصد سن نبی دی آمد دا، رسول آیا کیوں؟ پڑھیے قرآن آپ، سبحان اللہ۔ ارشاد رب العالمین، مولا فرماوندا، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ رب العالمین فرماوندا، میں جتنے نبی بھیجے، رسول بھیجے، ہر ایک نبی، ہر ایک رسول دا بھیجن دا مقصد اللہ دا ہے سی، کل کائنات تے حکم چلے میرے رسول دا۔ جیڑا رسول میں بھیجا، ایندا حکم چلے، ساراں دے بند ہو جاون، یا ایندا چلے یا میرا چلے۔ اللہ تے اللہ دے رسول دے حکم دا فرق نہیں۔ جو اللہ دا ہے، رسول اللہ دا، جو رسول اللہ دا ہے، اللہ دا۔ اکو حکم ہے، اللہ کرے تے اک ہے، رسول فرماوے تے اک حکم ہے، کیونکہ سوہنا رسول، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی۔ بے شان والا ہے، اکو حکم ہے۔ اللہ فرماوندا ہے، میں رسول بھیجیا وے، مختصر کراں، حکومت وچ بھی میرے رسول دا حکم جدوں توں من لیا وے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، سوہنے محمد نوں رسول من لیا وے، مینوں الہ وحدہ لا شریک من لیا وے، توحید دا اقرار کیتا ہے، رسالت دا اقرار کیتا ہے، مینوں اک مننا ہے، رسول نوں سچا مننا ہے۔ ہن میرے رسول دا حکم من، زندگی دے ہر شعبے دے اندر، حکومت وچ بھی حکم میرے رسول دا۔ اور کی مطلب ہے رسول حکومت وچ وی رسول دا حکم، معاشرت، معیشت، لین دین، کاروبار، غم، خوشی، ہک ہک قدم تے حکم میرے رسول دا۔ تاں اللہ فرماندا، میں رسول بھیجیا ہے، حکم میرے رسول دا چلے۔ او مسلمانو، سبحان اللہ تے آکھو۔ ہاں جی۔ اس روئے زمین تے دو قوماں نیں، ہک مسلم، ہک کافر۔ کافراں دے کھان پین they طریقے اپنے، غم خوشی دے طریقے اپنے، لباس دے اپنے، نظام حکومت دے اپنے، مسلماناں دے اپنے نہیں، اللہ دے بنا کے دتے۔ ایہہ وکھری گل ہے، آپاں ہن نویں آپ دے وچ کڈھی کھلے۔ ساڈے اللہ بنا کے دتے۔ جدوں اساں رب رسول نوں من لیا، اساں تے پابند ہو گئے، پابند ہے اساں۔ حلال چیزاں وی اللہ دسیا، حرام وی، منع وی کیتا، حکم وی کیتا کھان دا، بھئی اے منع ہے، کھا۔ کافراں نوں کوئی منع نہیں، جسے پھڑن کھا جان، کھا جان۔ بکرا کھانا حلال ہے ساڈے واسطے، کہیں دسیا؟ شریعت مصطفیٰ۔ اوندے برابر چار لتاں، پوچھل، نک، کن، کتا ہے، حرام ہے۔ کہیں دسیا؟ سبحان اللہ، جھکی جھکی والے دے۔ ایویں سبحان اللہ ہولی اکھیسو تے میں دعا منگساں بھئی ایہو بادشاہ 20 سال بعد پکا۔ ہن اچا۔ اچھا، ہن بکرا حلال ہے کہ کائنا؟ حلال ہے۔ تے گوانڈھی دا راتی چوری چا کے تے تکبیر پڑھی، اللہ اکبر، اللہ اکبر۔ ہن ایہہ کہیں دسیا؟ ایہہ وی شرع دسدا۔ ہن بھاویں او بحیثیت نفس او خود حلال ہے، لیکن جیہڑا اساں عمل کیتا ہے نا، ساڈا اپنا نہیں، گوانڈھی دا چوری چکا ہے۔ ہن ایہہ حلال وی، ککڑ اپنا ہے تے حلال ہے، تے جے گوانڈھی دا چردا اتھوں پھڑ کے تے بسم اللہ، اللہ اکبر، ہن حرام ہے۔ ایہہ کہیں دسیا؟ شریعت مصطفیٰ۔ صحیح؟ ساڈا غم، ساڈی خوشی، ساڈا نظام حکومت، دو قومیں، کافراں دا نظام اپنا ہے، جمہوریت جیہڑی چلا رہے ہیں، ساڈے ملک وچ او چلا رہے ہیں طاقت دے زور۔ مسلماناں دا اپنا نہیں، رب دا نظام بنایا ہے۔ قتل دا بدلہ قتل، اکھ دا بدلہ اکھ، نک دا نک، کن دا کن، جان دا جان، شرابی نوں کوڑے، تہمت لان والے نوں 80 کوڑے، زانی نوں زنا دی سزا، حد سرقہ، چوری کرن والے دا ہتھ کٹنا، کوئی مرتد ہو جاوے تے قتل کر دینا، غیر شادی شدہ زنا کرے تے اونوں 100 کوڑا مارنا، شادی شدہ تے سنگسار۔ ایہہ ساریاں تعزیرات اسلامی ہن۔ ایہہ اللہ بنا کے قرآن وچ اتاریاں، محمد لے کے آئے، مدینے پاک وچ نظام قائم فرمایا۔ رسول اللہ دے زار وصال توں بعد صدیق اکبر ایہو نظام جاری رکھے۔ عمر بن خطاب، عثمان غنی، شاہ علی، امام حسن، سیدنا امیر معاویہ پاک، انہاں ایہو نظام مصطفیٰ چلایا۔ بولو تو سہی یار، سبحان اللہ۔ تے آپ جیہڑے حاکم 73 سال توں ملک دے ویکھے نہیں نا، ڈورو کھاون والے، ملک نوں لٹن والے، میں محمد اسلام دے اک حاکم دی گل سناواں۔ سناواں؟ آؤ میرا بھائی، تاکہ تینوں خبر پہنچے بھئی رسول اللہ دا نظام اسلام او ہے کیویں دا۔ سیدنا عمر بن خطاب دا دور حکومت سی، آپ نے حمص دا گورنر بنایا۔ صحابی دا نام سعید بن عامر سی، گورنر بنایا۔ آپ دا معمول سی، جتھے گورنر بنا دینا، 6 مہینہ بعد، 5 مہینہ بعد خبر جا لینی۔ عمر بن خطاب آیا شہر حمص دے اندر، مسجد شریف دے اندر، رعایا نوں بلایا، گورنر نوں بلایا۔ آپ نے فرمایا، اے رعایا، جیہڑا میں گورنر بنایا ہے، ایندے متعلق کوئی شکایت ہے تے مینوں بیان کرو۔ عوام کہن لگی، رعایا کہن لگی، حضور، سانوں چار شکایات نیں۔ آپ فرمایا، بیان کرو۔ او بندے کہن لگے، حضور، رعایا کہن لگے، حضور، پہلی شکایت ایہہ وے، جدوں نواں نواں آ کے ساڈے جناب شہر حمص دا گورنر بنیا سی، سویرے دی نماز صبح دی پڑھ کے اساڈے جھیڑے جھگڑے دے فیصلے کردا، اساڈی صلح کرا دیندا۔ حضور، نماز صبح دی پڑھ کے بہہ جاندا سی، ہن ہک مہینہ ہو گیا، نماز پڑھ کے گھر ٹر جاندا ہے، 8-9 وجے واپس آندا ہے۔ پہلی شکایت۔ حضور، پہلی شکایت۔ فرمایا، دوئی دسو۔ حضور، ہفتے چ ہک دن پورا نہیں آندا۔ تری ایہہ، رات نوں آندا ہی نہیں۔ چوتھی ایہہ، کدے کدے روندا ہے، بے ہوش ہو جاندا ہے۔ عمر بن خطاب نے فرمایا، سعید بن عامر، بیان کر۔ کھڑے ہو گئے۔ عرض کردے نے، حضور، آپ حاکم ہو، ایہہ ہک اللہ تے میرے درمیان پردہ سی جیہڑا اج کھلدا پیا۔ ہاں۔ حضور، پہلی شکایت دا جواب ہے کہ میری گھر والی 30 سال میری خدمت کیتی ہے، نیک بندی، اللہ دے حق بھی اس پورے رکھے، میرے بھی پورے رکھے، رب دی طاعت بندگی بھی پوری۔ حضور، ہک مہینہ ہو گیا بیمار ہے، چارپائی تے پئی ہے، مریض ہے، بہت زیادہ تکلیف وچ ہے، او کم کاج جوگی نہیں۔ حضور، میں صبح نماز پڑھ کے نا، گورنر دی گل کر۔ حضور، میں گھر جانا، میں اوندے حصے دے کم میں خود کرنا، میں بوکل پھیرنا، برتن صاف کرنا، کھانا پکانا، سالن پکانا، اپنی گھر والی نوں ناشتہ کرا کے، برتن کونج کے، اوندے سارا حصے دا کم کر کے، حضور، مڑ میں مسجد شریف وچ آونا، 8-9 وج جاندے نے حضور۔ آپ جدوں جواب دتا، عمر دے نیر وہے۔ فرمایا، جیہڑا ہفتے چ ہک دن نہیں آونا، اوندا جواب دے۔ فرمایا، حضور، میرا اے جیہڑا کپڑاں دا سوٹ ہے، ایہو ہکو ہے۔ اے گورنر، او ٹپے لائے کر، میرا لیڈر زندہ باد تے میرا لیڈر زندہ۔ او بھائی مسلمان تے انہاں ٹورواں دے نعرے مارے۔ ووٹاں واسطے اگوں اگوں بھجے ودے، منجے کٹو ڈاڈا غلام آ۔ خان آمدا پیا، چھرا پھیر خان نوں۔ قبر اچ خان آونا یا قرآن آونا ہے؟ میرا خان آمدا پیا، لت شربت بنائی آ۔ جتنا ظلم کر رہے ہیں، مینوں اللہ دی قسم ہے، تو برابر ہے۔ تیکوں حصہ ضرور لبھنا ہے۔ جو یوسف علیہ السلام نوں خریدن والی بڈھڑی نوں، اتنے اٹے والی نوں حصہ مل گیا، بھئی ناں وچ آیا کھڑا ہے، خریدار ہے، سانوں حصہ ضرور ملنا ہے۔ ہاں جی۔ اساں تاں اس ویلے زنانے سکول وچ کھلو تے مورت ہے، جیہڑا جہاں دا پیو بیمار ہے، منجی تے پیا تھا کہ منجی تے آئی آ، اس ہتھ نہیں ہلدا، میڈا تے ہلدا ہے۔ میں انہاں کوں آکھساں، میں ہیندا میں پینا ووٹ۔ کہیں کوں منجی تے چائی ودے ہوندے ہن، کہیں کوں کار وچ بیڑی ودے ہوندے ہن، مریضاں کوں، انھیاں انھیاں بڈھڑیاں کوں آپاں ٹھپے لوائے۔ تے مڑ چائی نہیں سزا، اے گھٹ ہی۔ او جیہڑی مار وجدی پئی اے، گھٹ ہے۔ سمجھیندے موڑ ہی نہیں۔ سمجھاون والا سمجھے۔ جدوں اتلے بیٹھے نے، او آہدے نے اسلام نہ ہووے، تھلے والے آہدے نے اسلام نہ ہووے۔ تے بے قدراں نوں اللہ اسلام دیندا ہی نہیں۔ ایندے تے صحابہ دا خون لگا ہے، اہل بیت دا خون لگا ہے۔ رب اسلام بے قدرا نہیں، رب بے قدراں نوں اسلام دیندا ہی نہیں۔ اتلے آہدے نے جے اسلام آ گیا تے جے 100 دی چوری کرن والے دا ہتھ وڈھیونا ہے، 1000 دی، تے اساں تے پورا خزانہ لٹنا ہے۔ ساڈے دو وڈھیسن، اساں زنا وی کرنے ہیں، سانوں سنگسار وی کیتا جاسی، اسی شراب وی پینے ہیں۔ او اسمبلی والے سارے زانی وی ہن، الا ماشاءاللہ جے کوئی اک ادھا محفوظ ہووے تو شرابی وی ہن، زانی وی ہن، قاتل وی ہن، لعنتی وی ہن۔ او آہدن جے اسلام گیا آ، سانوں تے موت ہے، سانوں تاں کوڑے ہن۔ تھلے والے آہدن جے آ گیا اسلام، سود بند، شراب بند، ناچ بند، گانا بند، کنجریاں بند، خسرے بند، عورتاں دیاں مزدوریاں کراونیاں رقباں چ او بند، دھیریں دی کمائی کھاونی بند، کتے لڑاونے بند، میلے بند، اساں آپ ہی بند۔ تھلوں اے آہندے نے نہ آوے، اتوں او آہندے نے نہ آوے۔ تے اللہ قدر والا بے قدریاں نوں دیندا ہی نہیں۔ اللہ فرماندا مڑ ایہو جیہڑا اس توں اتوں ہوسی، اس توں وڈا ظالم ہوسی۔ آپاں مڑ، توں ایویں تے مڑ رب ولوں ہی تحفے لئی رکھ۔ ایدوں سن، ایدوں کٹ، ایدوں سن، ایدوں کٹ۔ اسے ریت تے کھڑا 70 سال ہو، ایدوں سن، عمل کوئی نہیں، عمل کوئی نہیں، عمل کوئی نہیں، عمل کوئی نہیں، عمل کوئی نہیں۔ حضور میرا سوٹ ہکو ہے، 8 دن چ میلا ہو جاندا ہے۔ حضور میں ہک دن رکھیا ہویا دھونا، سردیاں بڑیاں، سکدیاں سکدیاں شام ہو جاندی ہے۔ دوآ میرا جوڑا کونی میں پا کے باہر آواں۔ حضور میں تے نماز پڑھن واسطے جیہڑے کپڑے پائنا، اوہ میری گھر والی دے۔ اوہدا سوٹ پا کے گھرے بہہ کے میں نماز پڑھنا۔ حضور شام نوں سکدا ہے، مڑ پا کے تے میں آ جانا۔ اے گورنر، اے گورنر۔ حضور جیہڑا میں رات نوں نہیں آونا۔ تریا سوال، دن مخلوق دی خدمت، رات نوں خالق دی بندگی کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دن انہاں واسطے رکھو حضور، رات میں اپنے رب رحمان واسطے رکھو۔ عرض کردا حضور، عمر روندے بیٹھے۔ حضور، میں جیہڑا بے ہوش ہونا، میں 40 سالاں توں مسلمان ہاں۔ تے میں جدوں پچھلے اپنے گناہ ویکھنا نا، پہاڑاں پہاڑاں جیڈے، تے رب دی بارگاہ میدان محشر دا کھلونا وقت مینوں یاد آوندا حضور، پھر میرے آنسو چلدے، مینوں خبر نہیں رہندی، ہوش میرا ختم ہو جاندا۔ میں تڑفدا رہنا، بڑی دیر بعد جا مینوں ہوش ہوندا ہے۔ عمر دے نیر وہہ رہے ہن، دعا منگدے نے، اللہ مینوں ہور وی ایہو جہا گورنر دے، اور صوبہ چ وی میں اس دے نال دے میں گورنر بھیجاں۔ اے اسلام رکھدا ہے تے انج رکھدا ہے۔ سیدنا عمر بن عبدالعزیز، سناواں؟ خبردار، اج توں بعد جیہڑے ووٹ منگن آون، انہاں تینوں کوئی قتل نہیں کر دینا، گولی نہیں مار دینی، تیرا پیسہ نہیں انہاں ڈک دینا، تینوں ذبح نہیں کر دینا انہاں۔ انہاں آکھ، بھائی خان صاحب بچ جا۔ Very good. میری مرضی، میں تیرے بوہے تے آواں تو مینوں ہٹا دے۔ میرے واسطے رب رحمان دا بوہا بڑا ہے، چل بھج۔ میں کوئی تیرے کول لے تے نہیں گھلدا، چک کے ٹرک تے تیرے گھلدا خان۔ او ڈاڈھا غلام راضی ہو بھی رب رحمان دا۔ آ میاں، کٹیندی امت رسول دی، اجڑدی امت رسول۔ سیاݨا بن، بھولا پن چھڈ۔ آخری گل نال میں اختتام والے پاسے جا رہا۔ عمر بن عبدالعزیز دا دور حکومت ہے۔ بیوہ عورت چلی ہے شہر عراق وچوں۔ عمر بن عبدالعزیز دا ناں سنا، اس آکھیا، میریاں بچیاں پنج ہن، یتیم ہن۔ میں عمر بن عبدالعزیز کول جاساں، فریاد کرساں۔ ہر ہک بیٹی دا 100 دینار سونے دا ہوندا ہے۔ مہینے دا وظیفہ مقرر کرسی، میرا گھر پانی، ٹکر پانی چل پوسی۔ دو چار دن لگے، سفر کیتا، تیز سواریاں کوئی نہ۔ جدوں شہر چ وڑی، عمر بن عبدالعزیز بادشاہ نام سن کے آئی آ، ذہن چ خیال آ، بڑا سوہنا مکان ہوسی، کوٹھی۔ جدوں پچھا، رعایا دسیا، بی بی، او جیہڑے کچے مکان ہن، چار دیواری ہے، تے دروازہ کوئی نہیں، کپڑا ٹنگا ہویا ہے، اے گھر عمر بن عبدالعزیز۔ آپاں باندر ویکھے، لام لوٹے ویکھے، اے محمدی شیر ہن غلام۔ خیر، بی بی باہروں کھلو تے نا، اجازت منگی پئی، اندر آمنی آں۔ اندروں وی بی بی آواز دتی، ہولی جئی پئی، بی بی اندر آ جا۔ سمجھ آندی پئی نے؟ عراق والی بی بی جدوں اندر داخل ہو گئی نا، تے او بی بی جیہڑی بیٹھی ہے، او بھانڈے دھوندی بیٹھی ہے، صابن آ یا مٹی لائی بیٹھی ہے صاف کرن واسطے۔ انتظار وچ بیٹھی ہے، کہندے پئی کوئی پانی دیوے تے میں دھوواں۔ ہک تھوڑی دیر بعد ہک بندہ کوئی آیا ہے، اوہنے پانی بھر دتا ہے۔ او جا کے نا، ہک درخت ہے، ہک مکان ہے، ہک چارپائی، ہک کھوہ ہے پانی والا جتھوں پانی بھرا جاندا۔ اے بادشاہ دے گھر دا نقشہ۔ بی بی دل وچ سوچدی بیٹھی عراق والی، بھئی اے نوکرانی ہے، او نوکر ہے۔ بادشاہ حالی آونا ہے۔ اس بی بی بھانڈے دھو لئے، اندروں روٹی چا کے چھبی وچ سامنے رکھی، چھوٹا جیہا ٹکڑا روٹی دا۔ اس بندے کھا لیا تے بی بی میرے کول آئی۔ بی بی، توں عمر بن عبدالعزیز کوں ملنا؟ جی۔ فرمایا، ونج، ایہو ہے۔ یہ کہانی نہیں، یہ حقیقت ہے۔ یہ شیخ چلی دی کہانی نہیں ہے، محمد دے دین دی حقیقت ہے۔ ہاں۔ آپاں کہانیاں میں نہیں تے کنو دیاں تے شیخ چلی دیاں، یہ ڈرامے فلماں نہیں، یہ حقیقت ہے۔ بی بی آئی، عرض کردی، حضور، میں بیوہ عورت ہاں تے یتیم بچیاں تے میں گھر وچ فاقہ ہے، جناب دی بارگاہ آئی ہاں، کوئی وظیفہ مقرر کرو۔ بی بی فرماندی ہے، عمر بن عبدالعزیز رو رہیا ہے۔ گھر والے نوں فرمایا، قلم دوات لایا، آئی، لکھا۔ فرمایا، بی بی تیری ہک بیٹی دا 1000 دینار ہے، 1000۔ بی بی تے منگا نا 100، فرمایا 1000۔ بی بی فرمایا، اللہ دا شکر ہے۔ آپ فرمایا، دوئی دا ہی 1000 لکھ دتی۔ بی بی فرمایا، اللہ دا شکر ہے۔ تری دا 1000، اللہ دا شکر۔ چوتھی دا 1000، اللہ دا شکر۔ بی بی شکر اللہ دا پڑھدی رہی۔ جدوں پنجویں دا لکھن لگے نا، کاغذ تے قلم رکھا، بی بی آکھیا، اللہ تیرا بخت بلند کرے، ڈاڈھا چنگا ہے، نیک بندہ ہے، اللہ تیری سخاوت۔ بی بی تعریف کیتی، آپ ہتھ روک لیا، فرمایا، ہن میرا نفس دا حصہ شامل ہو گیا ہے، توں میری تعریف کیتی ہے، میرا نفس خوش ہویا ہے، ہن میں نہیں دینا۔ جے تائیں توں اللہ دا شکر کردی رہی ہے، میرا نفس، میرا دل اللہ نال جڑیا رہیا ہے، ہن پنجویں دا میں نہیں دینا۔ چار نوں آکھیں، او چار حصیاں چ ونڈ کے برابر پنجویں دا حصہ کڈھ لیسو۔ رقعہ لکھا، دستخط کیتے، فرمایا، عراق دے گورنر نوں وکھا، تینوں وظیفہ ملسی۔ بی بی ٹری 5-7 دن لگ گئے، عراق پہنچی، رقعہ وکھایا، گورنر پڑھا، رو پیا۔ بی بی عرض کیتا، کیوں رونے ہو؟ فرمایا، عمر بن عبدالعزیز فوت ہو گئے۔ عرض کیتی، میرا وظیفہ؟ فرمایا، جے میں گورنر رہیوں، وظیفہ ملسی، میں نہ وی رہیوں نا، تے اللہ مینوں دولت بڑی دتی ہے، میں تیریاں بچیاں دا سارا گھر دا خرچہ میں اپنے ذمے تے۔ اینوں آکھدے نے حاکم اسلام، حاکم اسلام، وقت دا حاکم۔ اللہ کول توں وی انج دا حاکم منگ اور خود وی کوشش کر لیاون دی کہ اللہ تعالیٰ دعاواں دے ذریعے اللہ سانوں اسلام دا حاکم عطا کرے۔ اللہ فرمایا، میں رسول بھیجا ہے، غم وچ وی میرے رسول دا حکم، خوشی وچ وی۔ ساڈا کوئی فوت ہو گیا، توجہ، آخری دو گلاں غم خوشی دیاں۔ قل خوانی کرنی ہے، تیرے کول طاقت نہیں، توجہ رکھ۔ ہکا روٹی چا پکا، ہکا۔ فاتحہ اخلاص چا پڑھ، یتیم ہے یا مسکین ہے، سڈ تے کھوا چا۔ اللہ، آ میرے کول ہا، ایصال ثواب ہے۔ قسم خدا دی قبول ہو جاسی، اجر و ثواب تیرے وارث تک پہنچ جاسی۔ ہن اگر ساڈے کول پیسہ کونی، برادری طعنہ مارسی، 70,000 سود دا چائی کھڑا ہے، اونوں پچھاں لکھ دیونا ہے، 20 دیگاں پکائی کھڑا ہے۔ ہن بھاویں او دیگاں حلال ہن، لیکن جیہڑا عمل توں سود دا پیسے دا کیتا ہے، ہن او دا ثواب کوئی نہیں، بلکہ گناہ لبھسی۔ کیونکہ رسول دے حکم دے خلاف چلنا ہے۔ سمجھ آ گئی نے نہیں؟ سود تے پیسہ نہیں چاونا۔ شادی وچ وی رسول دا حکم، مرد مرد جاون، نکاح ہووے، پردے نال نوح نوں سوہرا گھر لے آوے، نکاح والا گھر لے آوے، اپنی گھر والی نوں پردہ کرا کے، بیبیاں دا وچ میل ملاپ نہ ہووے، غیر مرد نہ ویکھن، بیبیاں نوں پردہ ہووے۔ یار، شریعت مصطفیٰ رسول تے جنوں محمد رسول اللہ مننا ہے، اے ہے نکاح، اصل ایجاب قبول کراونا۔ اگلے دن ولیمہ کرے، بیلیاں نوں، برادری نوں کھواوے، خدا وی راضی، مصطفیٰ وی راضی۔ تے ہن جیہڑا چھونیاں بنھو، کھڈکڑیاں کھڈاوو، مہندی لایاوو۔ مہندی تاں ہن نکلی ہے، بابا دے وقت کوئی نہیں آئی۔ کھڈکڑیاں کھڈاؤ، برات آندی پئی، ککر کنڈے آ، کنڈے بنھ کھلوو، جھانبڑ او مارو۔ دودھ وچ کوڑی شے رلا تے پیواوو، ان بنی منجی تے کپڑا سٹ تے گود کوں ڈھاوو۔ ایکوں گانے بنھو، ایکوں چھری پھداؤ، ایکوں کوئی ہتھ نہ مار لوے۔ کائیں ہتھ مارنا گود؟ کرو یہ، کرو یہ پورا۔ ماما جاگا لئی آندا سی، خسرے آ رہے ہیں، کنجریاں آ رہی ہیں۔ مامے ہوراں جناب 80,000 ویل سٹ دتی۔ پوری برادری وچ بیبیاں بندے نعرے ماری کھڑے، ماما بلے بلے، ماما بلے بلے۔ تے اگاں غوثی کلے۔ ماما بلے بلے، تے اگاں غوثی کلے، ماما بلے بلے۔ ہن چاچا آہدا ہے، میڈا بھتریجا ہے، ہوں دے ماما 80,000 سٹا ہے، میڈا شریک ہے۔ مائی منہ رتا کریساں۔ اگلی رات ہن چاچا لایا ہوندا ہے، او 1.5 لکھ سٹیندا خسراں تے۔ ہن ساری برادری پچھلے کوں بھل جاندی ہے، 80 والے کوں۔ ہن چاچا بلے بلے تے اگاں غازی کھلے، چاچا بلے بلے تے اگاں غازی کھلے۔ یار، جیاں خسراں تے 1.5 لکھ سٹا ہے، اگاں اوندی دعوت ہوسن کہ کھلے؟ خوف خدا کر، خوف خدا کر۔ ماما چاچا ہے، 80,000 دے تینوں رب نہیں دتا کہ توں خسراں تے سٹ، یتیم نوں دے، مسکین نوں دے، بیوہ نوں دے۔ آخری گل ہے، تقریر ختم۔ پورا ذرا میں اگر تینوں شرح کراں تے وقت لگ جانا اے۔ دھی بھین دی کمائی نہ کھاویں، بھکھا مریں، بھکھا۔ کمپیوٹر، سارے ناں روئے زمین دے بٹن منڈنے نا، سب توں اچا پوری دنیا چ کیہڑا ناں اے؟ تے کمپیوٹر آہدا محمد۔ سوہنا ناں۔ تے ایویں اگر کمپیوٹر منڈوں نا بٹن پوری روئے زمین وچ، بھئی سانوں بندہ لبھ جیہڑا بھکھ توں مرا ہووے، بھکھ توں ڈھڈ وچ پیڑ پئی ہووے، ٹکر نہ لبھا ہووے، بھکھا مر گیا ہووے، تیرا ناں آ جاوے تے سانوں مہنا نہیں، بے غیرتی کر کے نہ مرے، بے غیرتی دا طعنہ نہ ملے۔ او دھی نمانی ای، اس اوڑک سال 6 مہینیاں نوں ٹر جانا ای۔ اے دھی دیاں دھن پرایا، دھی نمانی قدر کر۔ رسول فرمایا، کعبے توں اچی ہے مومن دی عزت۔ اینوں رقماں دیاں مزدوریاں چ نہ رول۔ توں انھا وی کونی ایں، توں ٹنڈا وی کونی ایں، تیریاں لتاں وی منڈیاں کونی، رب صحت وی دتی اے۔ یار توں والد ہیں، جے والد نہیں تے بھائی تے ہے نا، اپنی بھین دی عزت محفوظ رکھ۔ لکھ بدمعاش بندہ ساڈیاں عزتاں ویکھدا اے، رقماں چ مزدوری کرن نوں ویکھدن جناب، ایسی ایسی جگہ تے نگاہ ماردن۔ ساڈی بیٹی جدوں نیویں ہو کے کوئی بیج لاندی اے رقبے کسی فصل دا، فیر وی او نگاہ ماردن جناب، غلط غلط نگاہاں ماردن۔ یار، ہزاراں غیر مرداں دیاں نگاہاں دا نشانہ بن کے تے شام نوں 500 لے آوے، سور دا لہو ای۔ چٹا ننگا سور کوہ تے کھا لے، دھی دی کمائی نہ کھاویں۔ دھی دی کمائی سور توں وڈی پلیت اے۔ پتہ نہیں تیکوں چس کیں پا دتی اے، کھلوتا ایں۔ ٹرالیاں بھریاں ویندیاں دھیریں دیاں، رکشے بھرے ویندے دھیریں دے۔ راتی 11 وجے واپس آندے پئے دھیریاں۔ خوف خدا کر، دھی کھلوتی ہووے رقبے، توں ظہر دی نماز پڑھ، تیرا نماز پڑھنا اللہ دی بارگاہ قبول نہیں، نہ تیرا روزہ قبول، نہ نماز قبول، نہ حج قبول، نہ زکوٰۃ قبول۔ دلے بندے دی اللہ عبادت قبول نہیں کردا۔ رب نوں دلے بے غیرت بندے دی عبادت دی لوڑ نہیں، رب نوں چاہیدی اے غیرت مند دی عبادت۔ ہائے، ہائے، ہائے۔ غیرت ہووے تے بھاویں مڑ مٹھ اٹے دی وی دے چا تے رب قبول کر لیسی۔ بے غیرت بندے دی کوئی عبادت، کیونکہ بے غیرتی اک صفت بھیڑی جیہڑی سور دے اندر پائی جاندی اے، تے انسان وچ آ جاوے تے اوندے نال جا رلدا ای۔ بزرگ فرماندے، اللہ دے رسول دی حدیث اے، غیرت ایمان ہکے گھر وچ رہندے، اے پھٹ ہی نہیں سکدے۔ جتھے غیرت جاسی، ایمان مگروں ٹر جاسی، کلا نہ رہسی۔ کافراں چ غیرت کوئی نہیں، ایمان وی کوئی نہیں۔ مومناں چ ایمان ہے تے نال غیرت وی ہے۔ جدوں ایندے وچوں غیرت نکل جاوے تے مڑ ایندے پلے وی مگر ایمان رہندا نہیں۔ ایہو کلام وارث سید میاں محمد بخش بولا کشمیر والا پڑھاں۔ میرے ول رکھے برامے چا۔ مولویاں دی تے مننی نہیں، حکومت دی مننی اے بس۔ مڑ اوندی من لے چلو۔ عارف کھڑی بولا، او بے غیرت دی۔ ہن ایندا معنی آپ کرے ودا بے غیرت کہن واسطے۔ میں تاں کردا نہیں۔ بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا۔ او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ شریعت دا حکم ہے، مرد کماون، عزتاں کوں کھواون، عورت کوں کماون دا حکم کائے نہیں۔ جیہڑا بندہ نہیں کما سکدا، اسلام فرماندا شادی نہ کرے، حرام۔ ہاں، جیندے کول طاقت ہے کماون دی، کھواون دی، اوندے تے فرض کرے۔ جیندے کول طاقت نہیں، اسلام فرماندا نہ کر۔ توں جو بی بی کوں رول نہ، آخر کسے دی عزت نہ کر۔ آخری کلام ہے اللہ دے فقیر دا، جیویں میں تینوں سنایا، سارا حکومت ماحول سیر کرایا، انہاں وی کرایا۔ گل رل جاسی، تقریر مک جاسی۔ انھے نوں جو سیر کرایا، سارا بازار ہی پھرایا، جے پچھیا اس انھے کولوں، آکھے کجھ نہیں نظری آیا۔ تے میں آکھاں ہن میں ایویں سر کپایا۔ اللہ توفیق بخشے عمل دی، عمل، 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 عمل۔ غیرت، غیرت، غیرت جیہڑی وراثت ہے مسلمان دی، او حد قابو۔ ساڈے ڈاڈے، میں اکھ نال ویکھیا ہے، جواری دے وچ چبھڑ پٹ کے، چٹنی کٹ کے، چبھڑاں دی روٹی کھاندے ہن۔ غیرت ہو گئی۔ ساڈے خاندان وچ پردہ شروع توں، کوئی بی بی باہر نہیں گئی، اج نہ شادیاں دے کپڑے خرید، اساں خود لے آؤندے ہاں۔ چبھڑاں نال کھمدی روٹی میں اکھیں ڈٹھا۔ کدو شریف پٹنا یا ٹنڈے، چٹنی کٹ لاونی، لون مرچ سٹ۔ سادگی وچ گزاری، کپڑے خستہ ہونے، جتے، کوئی پرواہ نہیں۔ لیکن بیبیاں، قسم خدا دی، دہلیز توں باہر قدم نہیں رکھیا۔ ہاں، میں تیرے سامنے، میری والدہ نوں ساڈی بازار توں دوئی بازار دا پتہ ہی کوئی نہیں۔ بازار کیہڑی؟ الحمدللہ، اللہ سوہنا سلامت رکھے۔ جناب دی عزتاں دی سلامت، ایمان دی سلامتی۔ اللہ شریعت مصطفیٰ دا مضبوط دامن دے، قبر سوہنی کرے، آخرت دا میدان صاف ساڈا ہووے۔ آمین۔ وما علی الا البلاغ۔ اللہم۔